نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، اہل بیت پاک دے دشمناں تے لعنت۔ مومنین حضرات، ہن تھوڑے سامنے ساری کچھی دی مشہور شخصیت سلطان و ذاکرین بابا صابر حسین شاہ دی نشانی انہوں دے پوتے ذاکر اہل بیت بحر المصائب جناب سید مالک اشتر شاہ صاحب آپ بیل خطاب فرمائے سے، اور انہوں تو بعد جناب مولانا اقبال حسین خان صاحب آپ کو ٹدو خطاب فرمائے سے۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صلی اللہ۔ سب تو پہلے دعا ہے مالک اللہ جلسی ٹورایا منظور تے مقبول فرما۔ دعا تھوڑے واسطے منگنی اپنے واسطے آمین اچھے آواز نہ لگ سو۔ مالک جتنے مومن جتنے قدم چل کے ہیں انہاں دا قدم قدم دا ٹورایا عبادت ہی شمار فرما۔ ہر مومن کو وسیع تو وسیع رزق عطا فرما، بانیان مجلس کو وسیع تو وسیع رزق عطا فرما۔ بانیان مجلس دے جتنے مرحومین اس جہان فانی تو چلے گئے یا اس علاقے دے جتنے مرحومین اس جہان والد صاحب بانی مجلس دی والدہ اور چاچا مرحوم یا اور بھی جتنے مرحومین اس علاقے دے ہیں اگر مومن ہیں تا مالک انہوں دا درجات بلند فرما۔ مالک اللہ جتنے مومن آج دی مجلسی چاہے بیٹھیں جولیاں بھر کے اٹھیں، ہر مومن کو کہیں دا محتاج نہ کر، وسیع تو وسیع رزق عطا فرما۔ مالک اللہ ہر مومن کو 5 وقت نمازی 14 دا دوار بنا، بار بار بنا۔ وہ مدی دعا پہ منگنا میرا مالک جتنے عدادار جتنی جولیاں اولاد نرینہ دی خاطر سکتی ہیں جولیاں آباد تے شاد فرما، جنہاں کو اتنی انہاں دی زندگیاں دراز فرما۔ مالک جتنے مومن بیمار ان واسطے بیمار کربلا دا صحت کلی عطا فرما۔ مالک اللہ ساری لکھاں دی کا دعا پہلی تے آخری دعا سارے آخری وارث ولی اللہ سرکار قائم دا ہنے ظہور فرما، اس قابل بنا جو بارہویں دی زیارت کر سکتے۔ دعائی قبول بے حق علی و بطول ایک مل کے صلوات تلاوت کرو۔ ماشاءاللہ کافی سارے بیٹھے ہو، صلوات عادت سمجھ کے نہیں عبادت سمجھ کی تلاوت کی تھی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، بآواز بلند تر صلوات۔ جو جناب دی طبیعت اس خوشگوار موسم طاہر و پاکیزہ ہوئے تو میں چند منٹ جناب دے سامنے تطہیر والے گھرانے دا ذکر کروں۔ ایک مل کے ایسی صلوات پڑھو جو تس واجب ہو گئی۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم،
بسم اللہ الرحمن الرحیم یا علی تو ہے میرا امام مومن تے منافق دی پہچان الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین وجنت للمؤمنین والنار للکافرین والمنافقین بے شمار الصلاۃ والسلام علی من کان نبیا وآدم بین الماء والتین صلوات سید ثقلین شمس المشرقین والمغربین جد الحسن والحسین ابو القاسم محمد صلوات بیٹھے کافی سارے ہو صلوات او وحد عمل ہے جن دے وچ تھوڑے نال خود مالک شامل ہوندے مل کے صلوات تلاوت ازارب بسائفائین اتائین برمائین ضربت ولین فی یوم الخندق افضل من عبادت ثقلین والد سبتائین الحسن والحسین دو ہاتھ بلند کر کے نعرہ حیدری رہی علماء فرمائیں گے میں آدم تو قیامت تئیں بات پلڑا بھاری ہے الصلاۃ والسلام علی سیدت الجلیلت المخدومت المحرومت ان میرا سے ابیہا سیدت النساء العالمین صلوات پچھا حسان دے حرام حسین کنو جڑے رون دی نیت نال بہ گئے میں جتنی دیر پڑھنا صرف ذکر مصائب ہے پچھا حسن دے حرم حسین کنو میرے پتر وفا نہیں کی تھی یا پاراس میں جگہ تسا خود پرواہ نہیں کی بھلا انہیں وین کر کے رونا لے لکھواری آکھا پچھا حسان دے حرام
حسین کنو میرے پتر وفا نہیں کی تھی یا پارا سمیند کے اجڑی دے تو سیادہ دے جیوے دین تو کی اے وہ پتر تیرے کہے جان فدا نہیں کی تھی غریبہ دے جیوے لبدائی چڑ کے میں گھر رات ریت جدا سیادہ دے جیوے دین تو کی اے وہ پتر تیرے کہے جان فدا نہیں کی تھی غریبہ دے جیوے لبدائی چڑ کے میں آیا رات ریت جدا او پچا سن دے حرام او حسین کنو میرے پتر وفا نہیں کیتی یا پورا سمیں جو کہ اجڑی دیوا تساں خود پرواہ نہیں کیتی سیادہ دے جیوے دین تو کی تیے پتر تیرے کہے جان فدا نہیں کیتی غریبہ دے جیوے لبدائی چڑ کے میں گنایا رات ریت جدا مالک تھوڑی عبادت منظور تے مقبول فرماوے جھولی چاہ کے دعا پیا کریں گے جڑے عزادار حسین دے ذکر چرون دے ہو شال اپنے غمج کریں ہے نہ کرو جنہاں دی آنکھ واس پئی او تو سمجھ گئے سیادہ دے جیوے دین تو کی اے وہ پتر تیرے کہے جان فدا نہیں کیتی غریبہ دے جیوے لبدائی چڑ کے میں گھنایا رات ریت جدا جنہاں دی آئے نکل لئیے وہ تو سمجھ گئے تو جڑے آئے نیوے کر سنگے حال تک دکھاں دے دیہاڑیں میں لمحیں دے انتظار نہ کرونا چاہندا تے اپنے ٹائم ہی تھوک دکھ ہی سناؤنن میرا دل تھوڑے جے ٹائم ہی تھوک دکھ اون شہزادے دے سناواں جڑا جیندہ ہاتھ تے لاش دے اتے گھوڑے بھج گئے پلا تھی وے جنہاں دی ہے نکل لئی شال آخراتی چوک نہ بنے جڑے حسین دے ذکر چرون دے ہو جڑا جیندہ ہا تے لاش تے گھوڑے بھج گئے اے ہون محرم دے ایام گزارے وے سارے مومن عزادار بیٹھے ہو محرم دے ایام ہی چاچا سہیں اگر مومن عزادار بھائی نہیں این شہزادے دی غربت دا حکم نے میں نذاکر کو تو مومنہ دی کوشش ہوندی ہے جو این شہزادے دی مہندی دا انتظام کریں دے ہو نا میں کو ذکر دی قسم ہے ہون کہیں بندے دا ٹھڑا سائی نکل ہے تو ثواب ڈاڑے ہونا دی قبر تک پہنچی ڈاڑے ہونا پڑھ دے راندے ہیں اے او بن رہے جن دی بن رہی ان دے خون دی مہندی سار تلا کے شام دا ٹور پئی بھلا ہوئے جنہ دی ہے نکلے ڈا محرم دی رات بھین تے بھرا دی کٹھے چھیکڑی رات این رات کو حضرت امام حسین چاچا سہیں 4 حصہ دوی تقسیم کیتا رات دے 4 پہر ہوندے نا حسینی رات کو 4 حصہ دوی تقسیم کیتا ترتیب کیڑی پہلا حصہ اللہ دی عبادت اچ گزارنے
دوجا حصہ نانے تے بابے دے صحابیاں دے وچ بہ کے گزارن نے تریجا حصہ خیمہ دا خفیہ چکر لایا نے تھوڑی توجہ نہیں مسائب والے پاس اگر توجہ ہوئے آتا ہر عزادار دے منہ چوہائے نکل آوے آ خیمہ دا خفیہ چکر کیوں لائے حسین میں کو ذکر دی قسم ہے خیمہ دا خفیہ چکر این واسطے لائے بیبیاں دے حوصلے ودا دے دہا اے جو ہر پاسو فوجاں ون لگ گئی انتنال ان چھوٹے چھوٹے بال دیکھا وان کے دیکھا تا صحیح کربلا علی مامان دی نبھدی کی میں واہ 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 اے ہون ہائے کیتی وے جی میں تھوڑا حق بڑھن ہا دیکھا تا صحیح جو مامان دی نبھدی کی میں پئی جڑے حالے تک ہی ہے نہیں وے کر سنگے تھوڑی ہے دی خاطر میں 170 دا اضافہ کرنا جنہ کو سمجھ نہیں ہے میں سمجھا کے پڑھی وننا ڈاڈے انہاں پڑھ دے راندے ہیں کربلا دے میدان قائم آدھا 18 سالان دا پتر ہے قائم آدھا 13 سالان دا پتر ہے قائم آدھا 10 سال دا پتر ہے قائم آدھا 5 سال دا پتر ہے تو جنہ بندہ نے منہ جو حالے تک ہے نہیں نکلی میں وہ ہاتھ دیکھنا چاہنا ہوں ہاتھ کتنے جڑے اللہ بڑھائے بھی ماتم واسطے ہیں جڑی ماں دا 6 مہینہ دا پتر ہے نا او ماں بھی چھوٹی جڑی تلوار پتر دے ہتھے نہ پاکے تے پتر دا منہ چوم کے بیٹھی آ دیئے میرا لال تیار رہے کل قربانی دا نہیں چڑھنے بھلا ہونے وین کر کے رونا تا عزادار دی شان تیار رہے کل قربانی دا نہیں چڑھنے خیمہ دا خفیہ چکر لایا نے پہلا خیمہ ہے اس بہن دا حسین آکے خیمہ دے باروں دروازے تے رک گئے اندر منظر کیڑے آنا محمد دی پاک اماں دوہاں شہزادوں کی میں سامنے بلا کے نا دوہاں شہزادوں کو پیاری بیٹھی کریں دیئے تے دوہاں پتروں کو تیاری بیٹھی کریں دیئے آدھی بیٹھی ہے میرے لال اے نہ سمجھائے جو میں تو کو بابے کو لکا کے گھن نہیں ہوں میرے لال میں کوئی کی گل دا جواب دے کل کیڑا نہیں چڑھنے شہزاد مادو دیکھ کیا دینا ماں کل ڈا محرم دا نہیں چڑھنے بی بی آدھے کل صرف ڈا محرم دا نہیں چڑھنا کل او نہیں چڑھنا ہے تھوڑے ماں میں دے باغ تے لٹ پائے وجنے میرے لال تیار روائے میرے کھیر دی لاج رکھائے اے ہی ماں دا حوصلہ چاچا صحیح ہون پتران دا حوصلہ لکھائے دوہاں شہزادہ ماں دو ڈٹھے تے ماں دو دیکھ کے فرمیندن اماں ساکو صدقہ کرن گھن نہیں ہاں میرے لال آدن اماں اکبر دی جاگیر کتنی جناب شہزادہ پوچھے نا اکبر دی جاگیر کتنی ہے ماں دی آواز آندی ہے 12 مربع میل منہ تے ماتم کیتے دوہاں شہزادہ تے ماں دو دیکھ کے آدن اماں اکبر دی جاگیر ہے نا 12 مربع میل اگر اساں اکبر دی جاگیر دے اندرو لہوں نہ ماں بنے نہ دودھ بخشیں جے لہوں اکبر دی جاگیر دے باروں وقت سا کو دودھ بخش چھوڑے ہون میں کون ہکے سوال دا جواب دو جتنے عزادار مکان دی نیت نال ٹورائے ہو میں کو اتنا ڈساؤ بھین تے بڑھیں جاندے بلاند حوصلے دیکھ کے اکبر دا بابا خوش تھی اوسی نا خوش تھیندا ہویا حسین اگان دو ٹورائے مقدمین ذاکرین پڑھ دے رانے ہیں اگلا خیمہ ہے اس بیوہ بھر جائیدہ این شہزادے دی ماں جن دی غربت میں شروع کی تھی حسن دی بیوہ قاسم دی ماں اندر منظر کیڑا ہے قاسم دی ماں 13 سال دے پتر کو جھولی دے بھی سمجھ بیٹھی ہے تے پتر کو پیاری بیٹھی کریں دیئے تے قاسم دو دیکھ کے فرمے دیئے قاسم میرے لال تو 3 سال دا ہمیں تے تیرا بابا دنیا تو برکا وٹا گیا ہا میرے لال ہون ہو گئے 13 سالان دا 10 سال دے عرصے تے کو کتھائیں بابے دی ضرورت پئیے تا میں تیرا پیو بن گئی ہاں تے کو کتھائیں ماں دی ضرورت پئیے تا میں تیری ماں بن گئی ہاں قاسم 10 سال میں تے کو منگن کچھ نہیں دیتا 10 سالان دی محنت دی اجرت منگنا چاندیاں ذکر دی قسم ہے ہون کہیں عزادار دا ٹھڈا سائی نکلا تا ثواب ڈاڑے انہاں دی قبر تک پہنچی قاسم جڑا کہ نا ماں سنے قاسم ماں دی جڑا گل سنیے جو 10 سالان دی اجرت منگ دیاں قاسم ماں دو دے کہا دے اماں جھکیاں گلا نہ کر اماں تو میری ماں ہے حکم کر کیا منگنا چاہنی بی بی آدھے قاسم اپنے واسطے کچھ نہ منگ دی تے میں کو منگنے ہی نہ پوے آج میں زہرا دنوں ہاں قاسم آج بھی میں کو وقت مجبور کیتا ہے میں اپنے واسطے کچھ نہ منگ دی ہیو کجاں کل اکبر ماں کل ہوئے تیری لاش خیمہ دے اندر آوے یہ ہونا ہے کیتی وے جی میں تھوڑا حق بندہ ہے بھلا ہونے وین کر کے رو زندگی دا کوئی پتہ نہیں
اکبر ماں کو لوے تیری لاش خیمہ دے اندر آون قاسم آدھے اماں وات میں کو کھیر بخش بی بی آدھے دو دوئے لے بخشے سان جنا لاش دیکھ سان اگلی 70 میری نہیں جل دلوں دعا نکلے تو میرے دادا باو سے نیاسن شاہ بے حلالے اے انہوں دی 70 اندہ ثواب انہوں دی قبر تک پہنچے میں بڑے فخر نہ لاکساں میری ساری ذاکری ہک پاسے تے انہوں دی یہ 70 ہک پاسے جے سارن توجہ کیتی تا سارن دی مکان ہوئے سی قاسم تیرا ماں کو آکھن اماں میں کو دودھ بخش بی بی آدھی اونلے بخشے ساں جڈاں لاش دیکھ ساں او پڑھ دے راندین پہلے تا حسن دا یتیم بڑے ناز نال ماں دی جھولی ستا پیا ہا جڈاں ماں اے گل کیتی ہے نا قاسم تڑپ کے اٹھے تے ماں دے پاس دیکھ کے آدھے اماں میں کو راج کے پیاری کر گھن تے میں کو راج کے دیکھ ہی گھن کل خوش نصیب ماما حسین جنہ دے پتران دیاں لاشاں آدھے اماں میری لاش نہیں آمنی میرا چاچا میری گڑڑی سار ترک کے گھنا سی بھلا انہیں وین کر کے رو زندگی دا کوئی پتہ نہیں میری لاش نہیں آمنی میری گڑڑی بچ کے آسی قاسم دی ماں رونا شروع کیتا قاسم آدھے اماں دیڑی شہلہ دی راج قربان کری جے نا وات رویندہ نہیں بی بی آدھے قاسم میں تیرے بھی چھوڑے کنا پہ رون دی میں کوئی وقت پیا رویندے قاسم آدھے اماں کیڑا وقت بی بی آدھے قاسم میں جو 10 سال تے کو اکھا پالے قاسم میں جو تیری بیوہ ماں ہاں میرے دل دی حسرت ہی کرہاں تا تو سے رہی پیسے قاسم ہوں تے ماتم کر کے آدھے اماں تو میں کو ہن پیا دی میرے چاچے امام کو 3 جڑی ہیں میرا ہاتھ ناپ کے کلیاں جہیں تے گن ویندے تے میرے گالج بھئی پاک کے آدھے قاسم بھاویں میں کو دکھ ویڑ گئے میرے دل دی حسرت ہی میں تے کو سیرا پاواں تو بنری کو نالا بڑھڑی ماں کو نالا کہ وطن تے والوان تونے کوئی تا غریب دا بچ پجو واہ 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 بسم اللہ بسم اللہ بس میں آپ بھی سفر کرنے تے قبلہ صاحب نہ پہنچ گئے زیادہ دیر انتظار نہیں کراؤنی ماں کیا کھا قاسم کو شادی اگر کہیں وقت مولت دیتی تو میں شادی بھی شہزادے دی سنے سا ماں قاسم کو کیا کھا اکبر ماں کول ہوئے تیری لاش خیمے دے اندر آونے ڈاڑے انہاں پردے رانین نہ چڑھے آڈا محرم دا دین ڈامی دا دین چڑھے اکبر آزان دیتی آزان تو بعد اکبر زین چھوڑی اکبر دی ماں اکبر دے خون نال اپنے وال سرخ کیتے تے قاسم ماں دی کنڈ پچھوا کھڑے تے ماں دے پاس دیکھ کیا دے اماں قاسم انو آئے ماں انتے منہ چکیتے قاسم انو آئے ماں انتے منہ چکیتے قاسم ہی پھر دائے تے ماں منہ تبدیل کریں دیئے یہ جدہ ماں قاسم دے پاسے نہیں ڈٹھا نا قاسم انہا آسمان دو دیکھ کیا دے میلا اللہ سچا دے انشاءاللہ یتیمی کوئی نہ ہوئے بی بی آدھے قاسم آج یتیمی دا احساس ہوئی اے جو 13 سال دا ہو گئے 10 سال دی محنت دی اجرت تیو کچھ منگیاں او دیکھ اکبر دی ماں اکبر دے خون نال اپنے وال سرخ کی تھی بیٹھی ہے تے تو حالے جیندہ کھنے قاسم آدھے اماں میں کیا کروں میں تیرو آنا تو میرو دے دینے میں چاچے دو ویندہ میں کوئی اجازت نہیں دیندہ اماں میں کیا کروں یہ گلہ ہونی ہو پئی ہیں جو قاسم دے بازو تے ایک تعویز حرکت کی تھی اس علاقے آلے ہوئے تعویز نہیں اے وڈے بھرادہ چھوٹے بھرادو خط تھی تے حسن امام 28 سفر دے دی ایک خط اوے لے لکھا ہا جنہ جگر دے ٹکڑے کپیچ کپیچ کے بہر پیان دے ہن قاسم جلدی دنال تعویز کھولے بابے دیاں لکھی ہوئیں 17 تے نگاہ پائیس پہلے تا حسن دا یتیم پریشان کھڑا نا جو موت دی اجازت نہیں پئی ملدی جدہ بابے دیاں لکھی ہوئیں تحریراں تے نگاہ پائیس نا خوش تھیندا ہویا قاسم دوڑ دا ہویا سدھا چاچے دے کول ہے تے چاچے دے قدمہ تے اطلاع کیا دے چاچا ہن تے اجازت دیونی پوسیا سید آدھے قاسم ماں تو وڈی سفارش گول ہیں قاسم آدھے چاچا ساتھ پوچھ دیں تا تیرے وڈے بھراد خط گنائیں منہ تے ماتم کیتے حسین تھواری ہے ہی نہیں نکلی حسین منہ تے ماتم کر کے فرمائے دے قاسم ایک بے تجھو ڈھیر ابالے ہو تھواریاں لاشاں تا میں چیساں تے میری لاش واہ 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 سارے شامل ہو تھواریاں لاشاں تا میں چیساں تے میری لاش میرے براد خط میں کڑے خط کی دانے
حق تا بندہ زمانے دا امام پرے چپڑ گنے لیکن ذکر دی قسم حسین خاتی میں اکھی دے نیڑے نیند آئے 17 تے نگاہ نسبئی خات دیاں 17 ایمیں اکھاں تے پھیریاں تے منہ پھر گئی اس مدینے دو تے مدینے دے منہ کر کے حقل مار کے فرمائے حسن ویر میں کو تیری امامت دی قسم ہے آج میں حسین دیاں نگاہاں تیریاں لکھی ہویاں تحریراں تے نپوندیاں تا اکبر دے بعد میں کو دسدا کچھ نہ خات دیاں تحریراں پڑھیاں یہ 3-17 اگر ان آزاداراں کو سمجھ آ گئی ہیں میرے حصے دی مکان ہو ویسی 3-17 خط دے وچ لکھی ہوئی ہیں پہلی 70 تے لکھا ہوئی حسین میرے قاسم کو بنرا ضرور بناویں بھاویں ایک لحظے دی کیوں نہ ہوئے تھوڑے بندہ آئے کیتی ہے جڑے آئے نہیں میں کر سنگے اگلی 70 تے اتنی آئے کر چھڑائے جو نال اللہ مومن تھوڑے گواہ بڑھ ونجے جڑی مکان جلنا ہی بیٹھی نا پردے اندر تھوڑے حق کی دعا کر کے اٹھے دوجی 70 تے لکھا ہے حسین اکبر دی جاگیر میرے پتر کو قبر دی جھا ویڈے میں تے جنہ بندہ دی حالے تک ہے نہیں نکلی میں دیکھنا چاہنا ہوں بندہ کیڑے جڑا دے مجلس وچ وینا تے میں کو رومن نہیں آندا تریجی 70 تے تلے نوٹ دے وچ لکھا ہے حسین اگر جھا دی تنگی ہوئی نا گھبراویں نہیں اتنی جھا دے چھوڑے جو ماں گٹھڑی رکھ کے شام دے ٹر پوے اے ہن ہے کیتی وے جی میں تھوڑا حق بندا ہے اتنی جا دے چھوڑے گھبراویں نہیں میرا پتر کٹھا تھی قسم سے سیدہ دے قاسم بہت بڑی سفارش گول گنائے وان ماں کو آگتے کو تیاری کرے نالے چاچے جائی دے خیمے بھی گھن ونجے قاسم ان خوش تھیندا ہویا ماں دے کولے قاسم آدھے اماں مبارک بی بی آدھی اکبر والے قاسم آدھے اماں جڑے میدان وینے نو کدئی نہیں ملدے بی بی آدھی قاسم وقت کیڑی گل دی مبارک دینے قاسم آدھے اماں آدھی جو آویں میں کوئی اجازت مل گئی ہے بی بی آدھی قاسم اجازت جو ملی ہے وقت میں دو کیوں آئے اکبر دو کیوں نہیں گیا قاسم آدھے اماں چاچے امام دا حکم ہے ماں کو آگتے کو تیاری کرے نالے چاچے جائید خیمے بھی گن ونجے بی بی آدھی قاسم 5 امامہ نال میڈا ڈریکٹ رشتہ ہے 5ویں تو گن کے 12ویں تک میں سارا دی ماں راہ امامہ سمجھ گئیاں تیرے چاچے دوکوں میں چاچے جائی کول حق مار بشکوا نالے ماں دی اجازت گنا قاسم آدھے اماں میں کچھ شرم آندیے آدھے اماں میں چاچے جائی نال اللہ کیوے نالے ماں دی اجازت کیوے منگا بھلا انہیں وین کر کے رونا لے جی بابا لکھواری آدھے اماں میں کچھ شرم آندیے میں چاچے جائی نال اللہ کیوے نالے ماں دی اجازت کیوے منگا بی بی آدھی جل میں تیرے نال جل دیاں دوے ماں پتر ٹر پائن اتھائن جی تکبر دی بہن اکبر دی جوانی دے بہن بیٹھی کریں دی میری سین قاسم دے کیا دی قاسم تو اتھائی رکوان پہلے بھی میری نوم بھرا دی غربت دے بہن بیٹھی کریں دی متن تیرے سیرے دے کے مر ونجے قاسم رکائے ماں گانتے ودیے میری سین دے کولا کیا دی کبرا تھوڑے اکبر دے وڈے ارمانے آدھی چاچی اماں جیندے اکبر جمیر ٹر ونجے نو نہ بھینان دا جیون تکور ہوندے میری سین آدھی سچی گالے جیندے اکبر جیم بھرا ٹر ونجے انہاں بھینان دا جیون تکور مگر تو سخی حسین دی دی تو حیدر قرار دی پوتری ایوں کے ٹائم اگر تیرے کول کوئی سوالی آوے خالی تنولے سے آدھی چاچی اماں لاکھ اکبر قربانو ونجن میں سوالی کو خالی نولے سا بی بی آدھی من ونجے تمہیں سوالنا بی بی آدھی من ونجے تمہیں پنڑیا بھلا انہیں وین کر کے رونا لے جی بابا لکھواری کوئی ابال نہیں
بی بی آدھی امان ونجے تم سوالنا آدھی اماں تو صرف قاسم دی نہ ہے تو میری بھی ماں ہے اما حکم کر کیا منگنا چاہنی بی بی آدھی میری منے نہیں وات ایک دفعہ پیچھاں دیکھ جڑے ہلکے دے ماتمیاں بیٹھے ہو بنری نے پیچھے تے مڑ کے ریٹھے بنرے دی حالت کیڑی ہے زارو قطار روندا کھڑا ہے چاچی دے پاسے دیکھ کے آدھی چاچی اما لٹی میں روندا ہے اے کیوں روندا ہے بی بی آدھی حق مار بشکواں والا ہے آدھی بخشی بیٹھیاں بی بی آدھی ماں دی اجازت منگنا ہے آدھی دیتی بیٹھیاں میری سینڈ ہویات متے تیرا کیا آدھی میری دی تیری بڑی مہربانی آدھی نا چاچی اماں میں تیری انو منی ہے تو میری حکا من بی بی آدھی کیڑی منا آدھی میلا میں دی اللہ ہاتھ بننے دے ہاتھی چلے آدھی ایک آنکھ میں کوئی راہ دکھائی ونجے او جیندہ نہ پہ کر رہے ونجے او جیندہ نہ ساور رہے ونجے او دردہ ماری یقین ہوئے بھلا انہیں وین کر کر وہ زندگی دا کوئی پتہ نہیں بس ختم اوکے تے باویں سوکھے بنری کولی اجازت کی دیس چاچا سہیں اتنا چھوٹا ساند یتیم جو پیر رکابہ تک نینا حسین چاہ کے زینی سوار کرایا زینی چاہ تک قاسم میدان کی امت تقسیم تکیتے کربلا دے جتنے شہید ہیں اس علاقے آلیوں کوئی گھوڑے دی زین تو سجے لتھے کوئی گھوڑے دی زین تو کھبے لتھے آرک میرے سارتے قرآن وائے دستان دا یتیم ای جڑا گھوڑے دی زین تو آدھین لتھے آدھین لتھے باویں دوئی سچ لتھے حیان نے آیا لاستے گھوڑے بجاون لگ گئے گھوڑا دے صبح تلے آکے چاچے دے ناوے سر مارس چاچے دو اکل مار کے آدھا یتیم نواز او یتیم سمجھ گئے ہوڑ مدد یتیم مکو آوان قاسم عادت کو آستا ایک بارے بھلا انہیں وین کر کے رونا لے قاسم جنا چاچے دینا میں حقل ماریے آدھے چاچا میں تکو کڑان سنا میں جانا تکو اکبر دی موت کھا گئی ہے آدھے چاچا میری مجبوری بن گئی ہے قاسم رو کے آدھے میرے پھاس گن پائے او میرے پھاس گن پائے سونے رو پائے ہو جڑے حالے تک کی مکانی شامل نہ ہو سنگے تھوک مکانی شامل کرن دی خاطر ایک وین دا اضافہ کرنا چاہنا میں کو منبر حسین دی قسم کربلا دا 72 شہید کہیں دی لاش ان چاہیے اکبر دی لاش ان چاہیے غازی دے بازو ہاں نالش آرک میرے سارتے قرآن قاسم کو ان چاہیس چاک خیمہ دو اللہ میری سینہ دیئے قاسم کن کریں سیدہ دے گن پتر سنبھال میری سین موتماتم کر کے آدھئے دفنا چھوڑے حسین موتماتم کر کے آدھا جے دفن دے قابلے او لاش دی آندھا بنویت میں دفنائے میں کو کوئی حصہ روز سونے پائے ہو لیکن جوانہ دے ہاتھ اٹھیں سینے تے نہیں ہے میں چاہنا سارے ماتمی شامل ہو ہاتھ کھول کے بس ہو آخری ماتم اللہ وین کرنا چاہنا دعا منگی کرو اے مجلس حسین توبہ دا دروازہ ہے سارے گناہ تھیں معاف تھیں دیں دعائیں تھیں قبول تھیں دیں دعا منگی کرو شالہ کہیں دے پتر اجڑیں شالہ کہیں دیاں دھیاں نہ اجڑیں سیدہ دے ونجو میری دھی کو ساڑھو آگ کے وارث دی لاش تے وین کرے فضا آگ کے دسے بنری رومنا شروع کیتا ہے تے رو کیا دی اماں بابے کو آگ تو بہروان پیچھے میں وارث دی لاش تے آساں بنری وارث دی لاش چاہیے بھائی نہیں بنری آگ کے جڑا وین کیتا ہے جے سارے اجازت رہے ہو تماتا مالا وین کر چھوڑا
روکے آدھی اٹھی جاگوے سیریاں والے کوئی خیر دی خبر سناوے روکے آدھی تیرے سیرے ریت چورل گئے نا توڑے گانا واپس لاوے سونے رو پائے ہو جڑے ہلکے دماغ میں بیٹھی ہونی آل حسین دکھائے میرے آلے پاس اے مجلس حسین اے توبان دا دروازہ ہے سارے گناہ تھیں معاف تھی نین دعائیں تھیں قبول تھی نہیں اے اندر غریبہ امیرانیاں بھی آئیاں بیٹھی ہیں چاچا سے پتہ نہیں لگدا جو امیر دی دھی کیڑی ہے غریب دی دھی کیڑی ہے حسین دی دھی نے 4 ویر کی تین مرنے نے کوئی جواب نہیں نیتا پجوائیوں جیوے کی تین جو ہر ٹکڑے لبائے کا کیے وارے دلاج دو دے کے آدھیے تو امیر دا پترے جاگتا سہیے تے کو ملن غریب دی دی آئیے میرے پیکے ساورے مارے گئے تے کو ملن برما بھئی آئیے ذرا دستا سہی لکھواری جڑے حالے تک نہیں میرے ہو سنگے آخری ماتم آلہ وین تھوارے واسے اے وین کہیں کیتا ہے قاسم دی بنری نے وین کیتا ہے اگلا وین قاسم دی بہن سجاد دا حرم باکر تو گن کے 12ویں تک ساران دی ماں اتنا ماتم کیتا ہے جو تیرے دران تبدیل ہو گئی ہے میری سین بہن دو دیکھ کے آدھیے بہن لٹی ماں تو کیوں رونی ہے میری سین ہی قدبہ کر دے سارت رکھا ہے بھر جائی دو دیکھ کے یہ بہن کی تیس جو ماتمیوں کربلا دی نگری حل گئی ہے بھر جائی دو دیکھ کے آدھیے تیجے ویر دی نسل چو لاکھ تھی سینا میرے ویر دی نسل تامک گئی ہے اکولا دا دیکھ کے گھوڑے تو ایندی مادی کمر تا جھوک گئی ہے روکے آدھیے کوئی پتر ہو دا یاد قاسم دا